سیدی بابا فرید رضی اللہ تعالی عنہ دے زیر سایہ بہ کے میں جناب دے سامنے آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد نو بیان کرانگا. آپ دی ولادت، آپ دی شان، آپ دا اس دنیا دے اندر آونا کیڑیاں کیڑیاں شاناں دا مالک سی، اے تیرے سامنے بیان کرانگا. میرے سامنے کتاباں کھلیاں نے تے انشاءاللہ العزیز تیرے سامنے عبارات پڑھ کے اے دساں گا کہ چشتی ہوائی گلاں نہیں کردے، جو کردے نے وہ فقیراں دیاں گلاں کردے نے. باقی اگلی گل بھی میں کر جاواں. کئیاں دے ذہن وچ خیال ہوندا ہے قرآن حدیث بیان کیتا کرو، قرآن حدیث قرآن حدیث. تے میں اس بندے تے سوال کراں گا، اے دس جے خالی قرآن حدیث بیان کرنا ہوندا تے اے تیری گل پئی دس دی ہے کہ ولیاں دا کلام، ولیاں دی گل قرآن حدیث تو باہر ہوندی ہے تے جن دی گل قرآن حدیث تو باہر ہوئے او ولی کتھوں بن سکدا ہے؟ معلوم ہویا ولی اوہی بندا ہے جن دی گل قرآن حدیث والی ہوندی ہے. تے قرآن حدیث دی گل بیان کرنا انج سمجھ ولی دی گل بیان کرنا ہے. جے ولی دی گل بیان کرے سمجھ قرآن بیان ہو رہا ہے، جے بابا فرید دی گل کرے تے سمجھ قرآن بیان ہو رہا ہے. کیوں کہ بابا فرید قرآن تے چل کے ولی بنے نے. اگر قرآن تے نہ چل دے تے کدی پاک پتن دے شہنشاہ نہ بن دے. اگر اے شہنشاہ بنے نے تے پھر پتہ لگیا قرآن تے چل کے بنے نے. تے جیڑا قرآن تے چل کے ولی بنے اون دی گل بھی قرآن دے مطابق ہوندی ہے. انج سمجھ ولی دی گل کرنی قرآن دی گل کرنی ہے. اس واسطے میں تیرے سامنے قرآن دے حوالے نال بھی گل کراں گا، اپنے نبی دی عظمت بھی بیان کراں گا. ذرا اونچی بول سبحان اللہ. اللہ دا قرآن پڑھاں پھر بولو. توجہ نہ بولو سبحان اللہ. لے بیلیو اللہ دا قرآن سنو تے نبی دی شان سنو پھر بولو سبحان اللہ. ادھر ویکھ صدقے جاواں میرے پاک رب العالمین جل مجدہ الکریم نے اپنے پاک قرآن دے اندر ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین. سونے درویش ذرا میری گل تے غور کرے. جے آمنہ دے لال مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والا قرآن پڑھن لگا وا میرے رب العالمین جل مجدہ الکریم نے اپنے قرآن دے اندر فرمایا تحقیق تواڈے کول رب والوں نور آیا ہے، رب والوں تواڈے کول نور آیا ہے. وے سونیا و کتاب مبین. ایک نور آیا ہے، ایک نور آیا ہے، ایک نور آیا ہے. دوسری روشن کتاب آئی ہے. رب نے قرآن دے اندر دو آمد دا ذکر کیتا ہے کہ دو چیزاں دا آمد، دو چیزاں دی آمد ہوئی ہے. ایک اللہ دا نور ہے، ایک رب دا نور ہے. دوسری روشن کتاب آئی ہے. وے سونیا نور تو مراد کون ہے؟ نور تو مراد کون ہے؟ روشن کتاب تو مراد کون ہے؟ ذرا میری گل تے غور کرے آ جائے. او سونیا روشن کتاب تو مراد اللہ دا قرآن ہے تے نور تو مراد مدینے دا تاجدار ہے.
آمنا دلال مراد ذرا میری گل تے غور کرے اجے ادھر ویکھ سونیا ایتھے بڑے لوگ ایویں دے بھی پیدا ہو گئے نے جڑے پاک نبی نو نور نہیں مندے نبی دی نورانیت دا انکار کردے نے نبی دی نورانیت نو نہیں مندے بڑے بڑے جناب جماعتاں پیدا ہو گئیاں نے وے سونیا ادھر ویکھ قربان جاواں اساں پاک نبی نو نور مننے آ سنی نبی نو نور مندا ہے سنی نبی دی نورانیت دا انکار کردا ہے لیکن سنی نبی دی نورانیت نو مندا ہے جناب منکر لوگ نبی دی نورانیت دا انکار کردے نے او سونیا او جڑے نبی دی نورانیت دا انکار کردے نے میں انہاں دی کتاب دے وچوں کڈ کے وکھا سکنا وا انہاں دی کتاب دے وچوں کڈ کے وکھا سکنا وا کتاباں دے نام یاد رکھ لے ذرا توجہ رکھیا جے ادھر ویکھ اوے کتاب دا نام ہے عرف الجادی عرف الجادی عین ریفے عرف الجادی لکھن والا وحید الزمان حیدرآبادی ہے منکراں دا بڑا بڑا امام ہے دوسری کتاب دا نام کی ہے فتح القدیر ہے دوسری کتاب دا نام فتح القدیر لکھن والا منکراں دا بڑا بڑا امام جندا نام قاضی شوکانی ہے اے منکراں دا بڑا بڑا امام ہے جنوں منکر سلاماں دیندے نے تے جناب مندے نے اون دی ہر گل نو مندے نے اونے بھی اپنی کتاب دے اندر لکھیا ہے کہ قد جاءکم من اللہ نور تحقیق رب والو نور آیا ہے تھے قاضی شوکانی بولے ہے منکراں دا بڑا بڑا امام بولے ہے کی کہندا ہے ایتھے نور تو مراد کوئی اور شے نہیں بلکہ نور تو مراد مدینے دا تاجدار مینوں مثال دین دے تھے میں مثال دینا کہ کوئی بندہ اپنی برادری دی تعریف کرے نا تے اگلے نہیں من دے اگلے آندے نے چپ کر اپنے اپنیاں دی تعریف کردے ہی رہندے پیو پتر دی کرے آندے نے جا پرا تیری گل نہیں مننی ماں دھی دی کرے اگلے آندے نے نہیں مننی کیوں اپنے اپنیاں دی اپنے اپنیاں دی اگلے نہیں مندے آندے نے بھائیا کمال کیڑی گل وچ دشمن بھی مننے دشمن بھی مننے دشمن بھی من کے آکھے یار بڑا ہی چنگا بندہ ہے ہوندا پیو بڑا ہی چنگا بندہ سی بڑا ہی نیک بندہ سی تے صدقے جاواں اسی نبی نو نور مننے ہاں اسی نبی دی نورانیت دا انکار نہیں کردے کیوں اسی نبی دے اپنے ہاں تے اپنے اپنیاں دی تعریف کردے ہی رہندے اوے کمال کیڑی گل دے اندر ہے جو دشمن بھی بول کے آکھے منکر بھی بول کے آکھے منکر نو بھی مننا پے جاوے کہ ایتھے نور تو مراد کوئی اور نہیں مدینے دا تاجدار ہے تاں کر کے سی آکھنے آمنا دلال تے حلیمہ دا دولارا مل کے پڑھ لو ذرا آمنا دلال تے حلیمہ دا دولارا آمنا دلال تے حلیمہ دا دولارا قسم خدا دیو قسم خدا دیو سانو سب نالو پیارا آمنا دلال بلکہ ساڈا ایمان ہے آنکھیں دے تیرے ذوق واسطے پھر سنا دینا جے ایو ایمان ہوئے پھر نال بول پینا کی اسا نبی دے اپنے ہاں او جڑا نبی دا غلام تے نبی دا اپنا ہے ذرا سبحان اللہ کہہ دے
اوے اساں نبی دے اپنے ہاں، اساں نبی دے اپنے ہاں تے اپنے اپنے دی تعریف کردے ہی رہندے آ، تاں کر کے اسی بول کے کہنے آ ساڈا بال بھی ایو کہندا ہے، ساڈا جوان بھی ایو کہندا ہے، ساڈا بابا بھی ایو کہندا ہے، بلکہ اج کہے ساڈے مرن والے دی میت بھی یہی کہندی ہے، کی کہندی ہے یا مصطفی خیر الورا، بول پہ یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا، تیرے کنوں کاواں مدنی کنوں کاواں، آقا کنوں کاواں، سونا کنوں کاواں، تیرے جیا اچھی بول ذرا سبحان اللہ۔ اقصا دے وچ آقا میرے پڑھ کے نماز، پیچھے تیرے نبیاں نے بھی، آقا نبیاں نے بھی، سونا نبیاں نے بھی اے ہو کہا تیرے جیا کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا، تیرے او تو اکلا نہیں ہے، اس گل کہنے چ تو اکلا نہیں ہے، شرماون دی لوڑ نہیں، او اکلا ہوویں تے تاں وی شرمانا نہیں چاہیدا، ایتھے اکلا نہیں، جدوں اے آکھے گا یا مصطفیٰ تیرے جیا کوئی نہیں، میں کتاباں وچوں کڈ کے بھی کھا دینا وا، جدوں مومن اے کہندا اے او جنگل دے جانور کی کئی جنگل دے جانور بھی نال بول دے نے، دریاواں دیاں مچھلیاں بھی بول دیاں نے، او فرشتے بھی بول کے کہندے نے یا مصطفیٰ خیر الورا، تیرے بولو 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 پھر بول سبحان اللہ۔ ادھر ویکھ ادھر ویکھ ادھر ویکھ، میں تینوں دسدا جاواں، آ میرے سامنے کتاب کھلی ہے، تنبیہ المغترین کتاب دا نام ہے، ساڈے بہت وڈے امام نے جنہ دا نام امام عبد الوہاب شعرانی ہے، ساڈے او امام نے جنہ دی گل دشمن بھی مندا ہے، او قربان جاواں اپنی کتاب دے اندر کی لکھ دے نے کہ جدو رب نے فرمایا جا جبریل، عرض کیتی جی رب جلیل حکم ہوئے، فرمایا جا میرا حبیب دنیا دے اندر آ گیا ہے، مشرق بھی جھنڈا لا دے، مشرق بھی جھنڈا لا دے، مغرب بھی جھنڈا لا دے، کعبے دی چھت تے بھی جھنڈا لا دے، نالے جبریل نو فرمایا رب نے اے جبریل، عرض کیتی جی رب جلیل، فرمایا نالے اعلان کر دے، نالے اعلان کر دے، اعلان کر دے، حضور کیڑا اعلان کرا، رب پیا فرماندا ہے اے جبریل او دنیا والیاں نو بھی دس دے، آسمان والیاں نو بھی دس دے کہ میرا نبی آ گیا ہے، میرا حبیب آ گیا ہے، میرا محبوب آ گیا ہے، آ کتاب دے اندر لکھیا ہے، جدو رب دے جبریل نے اے آ کے فرمایا زمین تے کی فرمایا، او مبارک ہووے رب دا حبیب آیا ہے، تے جنگل دے جانور بھی بول کے کہندے نے او تینوں بھی مبارک ہووے ساڈا بھی حبیب آیا۔ معلوم ہویا
اوے میرا نبی اوے انسان تے پیار کردا ہی کردا ہے، او انسان تے پیار کردا ہی کردا ہے، اوے میرا نبی اوے جندے نال جانور بھی پیار کردا ہے، دریاواں دیاں مچھلیاں بھی پیار کردیاں، تاں کر کے پھر اکلا نہیں ہے، جدوں یہ گل کرے گا پھر اکلا نہیں ہے، سارے ہی بولن گے، مینوں کہن دے سارا جگ بولے گا، کون نہیں بولے گا؟ جگ سارا بولے گا، کون نہیں بولے گا؟ او نہیں بولے گا، او نہیں بولے گا جیڑا شیطان دے کھمبے دے سگنل پہ لیندا ہے، جیڑا اس کوپنی دا ہے او چپ کرے گا، جیڑا ابو بکر دا غلام ہے او بولے گا، کیونکہ مچھلیاں بھی بول دیاں نے، شیر بھی بولدا ہے، چیتا بھی بولدا ہے، بگیاڑ بھی بولدا ہے، اور سارا جہان پہ بولدا ہے، یا مصطفیٰ خیر الورا تیرے کوئی نہیں، کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا تیرے تینوں نبی دی شان دے اندر ایک معجزہ سناواں، اے تیری محبت بھی بلاندی ہے ورنہ بولیا نہیں جا رہا، انج محبت نال بویں گا تے انشاءاللہ نہ تینوں پتہ لگے گا نہ مینوں پتہ لگے گا کی بولدا پیا، بول بول ذرا سبحان اللہ، سناواں معجزہ تے سناواں بھی اما حلیمہ پاک، توجہ نہ بول سبحان اللہ، ارے نبی کی شان جب بیان ہو تو سنی کا دل ٹھر جاتا ہے، میں تے انہاں لوکاں تو حیران ہاں جڑے سڑ جاندے ہیں، دعویٰ کردے نے کہ نبی دا کلمہ پڑھنے، میں کہا جاؤ سکھ ہو جاؤ، ہاں سکھاں دا گرو جمے تے وہ بھی خوشی کر دے، ہاں جاؤ، میں ضلع ننکانے منڈی فیض آباد ضلع ننکانہ بیان کر کے آیا، میں گرو نانک دا دربار ویکھیا، سکھاں دا سرکوپ ہے تے دربار ویکھیا تے یقین جانو سکھ بوئے وچ وڑدے ہی او آندا مینوں گھر وڑدیاں پتر جمدیاں اتنی خوشی نہیں ہوندی جننے اپنے گرو دے دربار وچ جاندیاں خوشی ہے، تے مینوں کہن دے کہ گرو جمے تے سکھ خوشی کرے، ہندوؤں دا سرکوپ جمے تے ہندو خوشی کردا ہے، عیسائیاں دا راہب جمے تے عیسائی خوشی کردا ہے، او بیلیا پھر سانو کہن دے کہ جدوں مدینے دا تاجدار پیدا ہوئے تے عاشق خوشی کر، پھر بول تے جنہاں دیاں بتیاں اگلیاں بھی چار بجھ جان، پہلے چار بلدیاں ہون تے جدو چن چڑھے وہ بھی بجھ جان، پھر سمجھ لے کی کہ ایک کیڑی کمپنی کو فیض لے رہا ہے، اے سم کیڑی کمپنی دے سگنل شیطان والو آندے نے، کیوں کہ جدو نبی دی آمد ہوئی نا تے دکھ کنے کیتا، شیطان نے کیتا، کتاب دا نام میں دس دینا ذرا پڑھ لویں اس کتاب وچ، ہاں جی حجت اللہ علی العالمین فی معجزات سید المرسلین، ایڈی موٹی کتاب عربی دے اندر موجود ہے، اس کتاب دے اندر ساڈے امام لکھ دے نے کہ جدو نبی دی ولادت ہوئی نا تے شیطان اپنے سر دے اندر مٹی پا کے تے جا چلا گیا سمندر دے اتے تے روئی جاوے تے نال دے چیلے پوچھدے نے گرو جی تانوں تے کدی روندیا نہیں ویکھیا،
اج خیر ہے او کی ہو گیا انہیں آخر رواں کیوں نہ تینوں نہیں پتا او آ گئے نے او آ گئے نے او آ گئے نے کہ جنہاں نے آ کے میریاں بادشاہیاں مکا چھڑیاں نے رب دی بادشاہیاں قائم کر چھڑیاں تے رواں کیوں نہ پہلے آسمان تے ٹر جاندا سا تے چوری چھپے گلاں سن کے تھلے آ جاندا سا تے ہن جدوں دا او آئے نے ہن اگوں چھتر وئی دے ہاں نجم را رجم شیاطین کند مولانا فرید الدین عطار فرماتے ہیں کہ اللہ تعالیٰ نے ستارے نو فرمایا ہے ستاریا میرا نبی آ گئے نے میرے محبوب آ گئے نے ہن انج کر جے اگر پلید شیطان اتے آن لگے نا تے رکھ کے اندے سر وچ وجنا ہی کیوں اینو پتہ لگ جاوے کہ ہن میرے محبوب دا ڈیرا لگ گیا ہے جتھے میرے محبوب دا ڈیرا ہوئے اوتھے شیطان دا بسیرا نہیں ہو سکدا شیطان پلیت ہے میرا نبی پاک ہے جتھے پاک آ جاوے پلیت نس جاندا ہے تے تاں اونے منہ سر وچ کی پا لئی مٹی پا لئی تے میں انہاں لوکاں نوں آکھاں گا او بھائی ذرا غور کیتا کرو اپنے کرتوتاں نوں ویکھ کے نا کدھر سانوں نہ شک پے جائے ہاں اللہ دی عزت دی قسم کر کے نا مینوں رون آندا ہے اس گل تے رون آندا ہے کہ اے 12 ربیع الاول دا دہاڑ سی تے لاہور ساڈے لاہور ٹھوکر نیاز بیگ دے قریب دبئی ٹاؤن ہے جتھے میں عموماً ہر 2-3 ہفتیاں بعد جاندا ہوندا اوتھے نال کالونی ہے شیر شاہ کالونی دا نام ہے اوتھے ایک نبی سونے دا عاشق تے دیوانہ خوشی واسطے جھنڈی لان چڑھیا جویں تسی جھنڈیاں لائیاں انج جھنڈی لان واسطے چڑھا ہے تے نال سی باہر والیاں دا باہر والے سن نال انہاں کہا چلی تھلے جھنڈی لانی تھلے انہاں کہا یار خیر ہے میں تے نبی سونے دا جڑا تہاڈا بھی نبی ہے میرا بھی نبی ہے مینوں انہاں دے آن دی خوشی ہوئی ہے میں جھنڈی لان لگا میں کہا نہیں لانی تھلے جا او سی باپ او لے گیا تھلے پر تانوں پتہ ہے اوندا ایک پتر سی جوان تے تانوں پتہ ہے جواناں دے خون بڑے گرم ہوندے نے انہاں آکھیا وڈا رہیا جھنڈی نہیں لان دیندا میں لان لگا پھر جڑا کوئی کرنا ہی کر لے وہ چڑھیا چھت تے جھنڈی لائی اونے جا کے نبی دے آن دی خوشی منائی تے اونوں چڑھ گیا غصہ اونے پھڑی اٹ تے چھت تے چڑھ گیا تے رکھ کے ماری تھلے اونوں تے نہ ماریا جوان نوں اونوں پتہ سی بھی ادھر ماری تے ادھر 5 بہنیاں نے تے تھلے باپ بیٹھا سی باپ دے سر وچ ماری تے باپ شہید ہو گیا ہن میں تواڈے کولوں پوچھاں گا ایمانداری نال دسیا جے جن نے اٹ ماری سی او بھی نبی دا کلمہ پڑھدا سی جنوں وجی سی او بھی نبی دا کلمہ پڑھدا سی پر دوواں وچ زمین آسمان دا فرق نہیں او آقا دی آن دی خوشی کرن واسطے جھنڈی پیا لاندا ہے اے جھنڈی لان والے نو اٹ مار کے شہید پیا کردا ہے تے ہن تو دس کہ جنوں نبی دے آن دی خوشی ہی نہ ہوئے الٹا جڑا خوشی کرے اونوں اٹ کڈ کے مار کے شہید کرے تے دعویٰ کرے قیامت دے دہاڑ نبی میری بخشش فرمان گے قیامت دے دہاڑ نبی میری شفاعت کر کے مینوں جنت لے جان گے پھر مینوں کہن دے اگر نبی دے آن دی خوشی نہ ہوئے تے نبی دے آن تے دکھ تے ویر کیتا جاوے تے نبی جنت لے جان پھر شیطان نے کیڑا گناہ کیتا ہے پھر تے وہ پکا جنتی ہے وہ بھی جنت جائے گا کیونکہ انہیں بھی تیجو کیتا سی نبی دے آن تے دکھ کیتا سی ویر کیتا سی پر اینا ہے بھی انہیں کسے نو قتل نہیں کیتا وہ اکلا بیٹھا بیٹھا روندا سی تے اپنے آپ نو ایویں ماری رکھدا سی تے اے اون دے تو وچار ہتھ اگاں ود گئے نے با فرق اینا بھی او بے کلمیاں سی اے کلمے والا ہے معلوم ہویا جن دے دل وچ نبی دے آن دی خوشی نہ ہوے نا او جننے مرضی نمازاں پڑھے جنیاں مرضیاں تسبیحاں کرے کدی اون دی تسبیح نماز نو نہ ویکھیا کر نبی دا غلام ہوئی ہوئی ہے جڑا آکھے سونیا پتر جمے تے خوشی ہوے تے بھاویں نہ ہوے تیرے آن دی ضرور خوشی ہوئی سناواں گل سناواں نبی دا معجزہ
ادھر ویکھ سونیا خدا دے بندیا قربان جاواں میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اس دنیا دے اندر تشریف لے کے آئے نے اس دنیا دے اندر آن تو پہلا میری گل بڑے غور نال سنیا جے اس دنیا دے اندر آن تو پہلا آسمان تے زمین دا آپس دے اندر کلام ہویا ہے آسمان تے زمین دی آپس دے اندر گلاں ہوئیاں نے آسمان زمین نو کہن لگا نہیں زمینے میں تیرے تو چنگا واں کیوں رب العالمین مولا نے میرے تے چن بنائے نے ستارے بنائے نے جناب میرے کول ہی سورج ہے میرے کول ہی چن ہے میرے کول ہی ستارے نے اگر میرا چن نہ چڑھے تے تیرے تے انیرا ہی انیرا رہندا ہے کدی روشنی نہیں آ سکدی وے سونیا اگر میرا سورج نہ چڑھے تے تیرے تے انیرا ہی انیرا رہے گا کدی روشنی نہیں آ سکدی اگر میرے ستارے نہ چمکن تے تو جگمگ نہیں ہو سکنی ہے تو انیرے دے اندر رہنی ہے وے سونیا جدو آسمان نے زمین نو اینی گل کیتی ہے زمین حسرت دے نال رب دی بارگاہ دے اندر عرض کر دیے مولا آسمان نو اینیاں شاناں دتیاں نے کوئی مینوں وی شان عطا فرما دے آسمان نو اینیاں شاناں دتیاں نہیں آسمان تے سورج بنایا ہی چن بنائے نہیں ستارے بنائے نہیں سب کچھ آسمان تے بنایا ہی عرش مولا بھی آسمان تے بنایا ہی مینوں بھی کوئی شان دے دے وے سونیا جدو آسمان نے اینی گل کیتی ہے قربان جاواں زمین دا منہ خاموش ہو گیا ہے زمین چپ کر گئی ہے زمین نہیں بولی وے صدقے جاواں جدو آمنہ دے لال مدینے دے تاجدار اس دنیا دے اندر تشریف لے کے آئے نے پھر آسمان تے زمین دی پھر گل ہو گئی پھر آسمان زمین آپس دے اندر پھر بولن لگ پئے پہلے آسمان بولدا سی زمین چپ رہندی سی ہن زمین بولی ہے زمین بول کے کہندی او آسمان مننے تیرے کول چن بھی ہے تیرے کول سورج بھی نے تیرے کول ستارے نے تو بڑیاں چمکاں مارن والیاں چیزاں رکھیاں نے لیکن آسمان سن لے رب نے مینوں او چن دے چھڈیا اے او جیڑا اے چن نہ چمکے تے تیرا چن بھی کچھ کر سکدا نہیں بولو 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 زمین کی کہندی آسمان نو زمین کہندی ہے آسمان تینوں مبارک ہووے رب نے تینوں سورج چن ستارے سب کچھ دیتا ہے لیکن مبارک ہووے رب العالمین مولا نے مینوں اپنا حبیب دیتا ہے کی دیتا ہے اپنا حبیب دیتا ہے ایندا مطلب نبی آوے نا تے زمین بھی خوشی کر دی نبی آوے تے توجہ پاک نبی آئے ہن زمین نے خوشی کیتی زمین کہنے لگی میرے کول انج سمجھ سب کچھ آ گیا ہن آسمان بول کے رب نو کہندا مولا اے ہن زمین سارا کچھ لے گئی ہے میں تے پیچھے رہ گیا تے میرے رب نے فرمایا مایوس نہ ہو میرا حبیب تیرے تے بھی آ جائے گا ہائے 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 جے آسمان جے زمین نو میرے نبی نے فیض دیتا ہے نا تے آسمان تو مایوس نہ ہو تے معراج دی رات میرے نبی نے آسمان نو فیض دیتا تے مینوں کہن دے پھر کہ زمین بھی آقا دے آن دیاں خوشیاں کرے آسمان بھی آقا دے آن دی خوشیاں کرے وکھاواں اگر میں نہ تے میں مجرم 700 سال پرانی کتاب ہے 700 سال پرانی کتاب عربی دے اندر لکھی میرے کول موجود پئی آ اس کتاب دے اندر آسمان تے زمین دی روایت لکھی ہے تے جدو آسمان زمین میرے نبی دے آن دیاں خوشیاں کرن تے پھر سنی کیوں نہ کرے
کیوں نہ کرے تاں کر کے پھر اسی کہنے ہیں کی سناواں تاں کر کے اسی کہنے آؤں تاں کر کے اسی کہنے آ کی اے تہاڈا بھی ایمان ہے میرا بھی ایمان ہے ایو ایمان ہے جے ایو ہووے تے پھر بول پوے آ جے کی چھل لائیے کانے دی ایویں نہیں اگر تانوں پتہ لگ جاوے اے شیر کندے نے اے کوئی دوڑا نہیں کو مایا نہیں اے اس ولی دے کلام ہے اس ولی دا کلام ہے جنوں راول پنڈی دا شہنشاہ آکھیا جاندا ہے راول پنڈی دا شہنشاہ ہے عاشقاں دا بادشاہ ہے جندا نام پیر مہر علی شاہ سناواں بابے حضور دا شعر جڑے سننا چاہندے تے ڈٹ کے بولو سبحان اللہ انشاءاللہ العزیز رب نے سانو رب دے حبیب دی نگاہ نال میرے مرشد دی نگاہ نال رب نے سانو اتنا کچھ دے دیتا ہے کہ انشاءاللہ العزیز نچان دا ول بڑا لیکن فلم نال نہیں نچاندے اسی آقا دا دین سنا کے اندر بے خود کر چھڑنے ہاں ساڈا کمال نہیں پچھو دین والےاں دا کمال کی فرما دے رہے ہیں جے سنے گا جے اگر ضمیر زندہ نہ ہوے چس نہ آوے تے پیسے واپس اگے کیڑا کو میلے لین واسطے آیا الحمدللہ اسی جتھے جانے ہیں نا اللہ دی عزت دی قسم کر کے آنا میں بڑیاں تھاواں تے ایسیاں تے گیا کہ جتھے اپنے پلو کرایہ پر کے واپس آیا لیکن اس زبان نے اج تک کسے کولو منگنا گوارا نہیں کیتا اپنی زبان نال کرایہ تک منگنا گوارا نہیں کیتا کنی دفعہ انج ہویا ہے کہ اپنے پلو بھریدا لیکن اسی بھی جاننے ہیں کہ جے رب دے دین دی خاطر نکلیا نا تے او بے نیاز ہے جے ایک تھاں تو پلو لے لیندا ہے تے دوجی تھاں تو وادو دے چھڑدا ہے تے او بے نیاز ہے امتحان لیندا ہی رہندا تے او کڈا بے وقوف ہے تے کڈا چبڑ بے وقوف مولوی ہے جیڑا نبی دے دین نو کاروبار بنا لوے چاہ پانی دا پھٹا بنا لے میں آکھاں گا او ایندے نالوں سچی کھوکھا پا لے چنگا ہے ہاں اوتھے حمام تے جا کے لگ جا ادھروں کمال ہے نبی دا دین کاروبار نہیں اے نبی دا دین پاک حسین نے دسیا ہے دنیا والے اے نبی دا دین کاروبار نہیں بلکہ نبی دے دین دی خاطر تے جاناں بھی مارنیاں پیندیاں لیکن اے نہیں کہ او دیندا نہیں اونے دین دا تے وعدہ کیتا اس واسطے سنی دا کی ایمان ہے سنی کی آکھدا ہے سناواں چھل لائیے کانے دی چھل لائیے کانے دی ایک تو مدنی ایک تو مدنی مل جاوے نہیں او لوڑ زمانے دی ایویں نہیں ہاتھ چاہ کے بولو نہیں او لوڑ زمان اور سنا دینا عاشق کی آخدا ہے کعبے نو مایا کعبے نو مایا ایک تو مدنی پیارا لگنا دوجا پھر بھی تو مایا او سونے دوجا اسی کریمہ دے عاشق نہیں بیوٹی پارلر دے عاشق نہیں اسی چٹے رنگ دے عاشق نہیں اسی لال روبٹے دے عاشق نہیں اسی نبی دے حسن دے دیوانے پھر بول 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 بول
تاں کر کے سانو کہن دے اسی کی آکھنے آ کوئی او مثل نہ جانی دی خالی اگلے نہ بولو پچھلے بھی بولو جی اگر نہیں بولو گے میں یہ سمجھاں گا لگدا ہے باہر والی برادری نال تہاڈا تعلق جے اندر والی برادری جے نبی دے غلام جے پھر بولنا پینا ہے کی کوئی او مثل او مدینے دے تاجدارا تیرے بارے ساڈا ایمان کی اسی کی آکھنے آ کوئی او مثل نہ جانی دی کوئی او مثل نہ جانی دی رب خود قسم چکے جندی چڑھ دی جوانی دی او سونے جندی پھر بولو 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 اے نبی دی شان وچ ایک معجزہ سنایا آ ہن دوجا سناواں سناواں اچھا یار ایک گل دے ساڈے نواب صاحب دا گلا بیٹھیا پیا پر اس دے باوجود اینے شوق نال نعرے پیا ماردا ہے تے او اصل وچ کی دسنا چاہندا ہے او بھائیا جندا گلا خراب ہے او اینے شوق وچ تے جندا ٹھیک ہے او کیوں شوق وچ نہ ہوے جنوں روٹی گھروں نہیں لبھی اونوں میں چھٹی دے رہا ہوں ہاں جی او نہ بولے کیونکہ بیچارہ ہے ہی بھوکا تے ہن یا رسول زندہ باد زندہ اچھی بول میں کی زندہ باد ہاں قبلہ میں کی زندہ باد ہاں میں تے انہاں نو زندہ باد آکھاں گا جنہاں سانو زندہ کر چھڑے اللہ دی عزت دی قسم کر کے آنا میں گلیاں دا روڑا کوڑا میں نو پتہ ہے اپنی زندگی دا سب کچھ پتہ ہے لیکن اسی دی ہوئی آکھنے میں نیوی میرا میں نیوی میرا مرشد اچا اسا اچیا سنگ لائی او صدقے جاوا او نہ اچیا کولو جنہ نیویں نال نبھائی اچھی بول سبحان اللہ اسی کچھ بھی نہیں سانو پتہ ہے اپنی حقیقت دا لیکن اسی یہ بھی جاننے ہاں جڑا آقا دے دین نال لگ جاندا ہے نبی دے دین نال لگ جاندا ہے اوے ہو سکدا ہے پہلے مینوں آبادی عبد الرزاق دے اندر بھی کوئی نہ جاندا ہوے الحمدللہ اندے وچ میرا کمال نہیں میں نبی دے دین نال لگیا ہاں رب نے خیراں کر دتیاں نے وے سونے ادھر وے قربان جاواں آ تینو پاک نبی دا ایک ہور معجزہ سناواں سنا دیاں ادھر وے صدقے جاواں پاک نبی دا معجزہ سن قد جاءکم من اللہ نور و کتاب مبین
ادھر ویکھ سونیا میرے آقا نامدار مدنی تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک اور معجزہ سن میرے پاک مدنی تاجدار کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اما حلیمہ دے گھر دے اندر آئے نے دائی حلیمہ دے گھر دے اندر پرورش فرما رہے نے قربان جاواں میرے نبی دی پرورش ہو رہی ہے دائی حلیمہ دے گھر دے اندر دائی پاک میرے پاک نبی نو پال رہیاں نے سانب رہیاں نے بڑا کر رہیاں نے نبی سونے دی پرورش فرما رہیاں نے او سونیا دائی حلیمہ میرے پاک نبی نال انج پیار کر دیاں نے نبی نال انج محبت کر دیاں نے ایک دہاڑ آپ دا بیٹا جڑا سکا بیٹا سی جنہ دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دائی حلیمہ پاک دے سکے بیٹے نے عرض کر دینے اماں جی محمد پاک نو ساڈے نال ٹور دیو نبی پاک محمد پاک نو ساڈے نال ٹور دیو اما حلیمہ پاک کی فرماندیاں نے فرمایا او پترا میں اپنی نگاہ تو تانوں تے جدا کر سکنی ہاں پر پاک محمد نو اپنی نگاہ تو جدا نہیں کر سکدی کیوں میرا نبی رب نے بنایا ہی انجے جڑا ویکھدا جاندا اے او نبی دا ہی بندا جاندا ہاں ایک واری ویکھ لوے بس پر ویکھے بھی او جنوں نبی آپ وکھاوے ہائے ایتھے کسے دے ذہن وچ بھی خیال آ سکدا یار ابو جہل نے بھی تے نبی نو ویکھیا میں آکھاں گا نہیں ویکھیا نہیں ویکھیا کیونکہ میرے نبی نے اپنا آپ وکھایا ہی نہیں جے ویکھیا تے صدیق اکبر نے ویکھیا جے ویکھیا تے پھر کنج ویکھیا ہے عرض کیتی سونیا ہن اساں تینوں ویکھ لیا ہے ہن ٹوٹے ٹوٹے تے ہو سکنے ہاں تینوں چھڈ سکدے انہاں نو وکھایا ہے میرے نبی نے انہاں نو وکھایا اپنا آپ کسے ہور نو وکھایا اونچی بولی بولی ادھر ویکھ صدقے جاواں میں گل پیا کرنا وا اما حلیمہ پاک سلام اللہ علیہا میرے نبی دی پرورش کر رہی نے میرے نبی دی تربیت فرما رہی نے ایک دن جناب حضرت عبداللہ پاک آپ دیاں بکریاں چرا رہے نے اما حلیمہ پاک دیاں بکریاں آپ دا بیٹا چرا رہا وے سکا پتر حضرت عبداللہ پاک بکریاں چرا رہے نے او سونیا بکریاں چرا رہے نے بکریاں چراندیاں ایک وقت آیا ہے بھگیاڑ آیا ہے غور کریا جے میری گل تے بھگیاڑ آیا ہے آ کے اما حلیمہ پاک دی بکری نو چان کے لے گیا ہے منہ دے اندر پایا ہے چان کے بکری لے گیا ہے بھگیاڑ بکری لے کے نس گیا ہے حضرت عبداللہ پاک پیچھے دوڑے نے بکری کھون واسطے جا گئے نے لیکن بھگیاڑ قابو نہیں آیا بکری لے کے نس گیا ہے حضرت جناب عبداللہ پاک رضی اللہ تعالیٰ عنہ اپنی بکریاں نو سمیٹے آئے سمیٹ کے گھر آئے نے آ کے اپنی اما جان نو عرض کر دینے اما جی ساڈی بکری بھگیاڑ لے گیا ہے بھگیاڑ ساڈی بکری چان کے لے گیا ہے جدو اما پاک نے انی گل سنی ہے دل دے اندر پریشانی آئی دل دے اندر تھوڑی جی پریشانی آئی کیونکہ حلال دا مال ہے حلال دا مال ہے حلال دا مال ہوئے تے جاوے دکھ لگدا ہے خون پسینے دی کمائی ہوئے جاوے تے دکھ لگدا ہے اوے جنہ حرام کھانا ہے حرام کمانا ہے حرام دی کمائی ہوئے اونا دی ٹر جاوے او آندے نے اے نہیں اور صحیح اے نہیں اور صحیح حرام کمائی والے رات دے نیرے دے اندر حرام دی کمائی والے حرام کماندے نے دنے بھی حرام دی کمائی کرن والے ہاں تسی نہیں منو گے میں ہنے منوا دیاں گا
میں پنڈی تقریر کی تے بولا کوئی نہ تقریر کی کوئی نہ بولا میں کہ دینے بھی حرام کمانے لے ہیں راتی بھی انہاں دا مول کوئی نہ بولے میں کہ رات تے ہو گئے انج والے لگدا تانوں پتہ نہیں لگدا ویسے اچھا میں سمجھا شاید سارا مینوں ہی پتہ ہے تانوں کوئی پتہ نہیں انج والے بھی ہوندے نے اچھا دعا منگو رب انہاں تو بچاوے اچھا انج والے بھی ہوندے نے رات نو ہوندے نے تے انج والے نا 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 میں ڈاکو نہیں آکھاں گا اللہ معافی دے میں انہاں دی بے ادبی کراں توہین کراں گستاخ ہو کے ماریا جاواں توبہ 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 میں توہین نہیں کردا پر اینا ضرور کہاں گا کہ جدو ساڈا محافظ صبح صبح دا ویلا ہوندا ہے روڈ دے اوتے آ کے کھلو رہندا سکوٹر رکشا وے کھلو جائے پہلے 200 روپیہ سی ہن کنا ہو گیا کوئی نہ بولیا اوتھے کوئی نہ بولیا تے میں جے چولی چ چائی میں مولا اے کوئی نہیں بولدا پیا تے ایندا مطلب بڑے چنگے بندے نے یار اب سونیا دودھی ہوے کوئی بھی ہوے ہر روز انہاں نو انہاں دے متھے لایا پھر بول پے نہیں مولوی صاحب نا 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 ایویں دی بد دعا نہ دیویں اکھے ایویں دی بد دعا نہ دیویں کیونکہ پہلے 200 دے بیندے سے ہن 1000 ہن نہیں بھریا جاندا میں کہا سرکار تبدیلی جو آ گئی اکھے ایویں دی بد دعا نہ دیویں کیونکہ پہلے 200 دے بیندے سے ہن 1000 ہن نہیں بھریا جاندا میں کہا سرکار تبدیلی جو آ گئی وہ ساڈے علاقے دے اندر حجرہ شاہ مقیم ہے 200 بکریاں چوری ہوئیاں تے جیڑا بھی چور بکری چوری کر کے جاوے نا تے باہر لکھ کے جاوے ساڈے تے ناراض نہ ہوئے جے تبدیلی آ گئی جیڑا صبح اٹھے ویکھے پرچہ لگیا کھلوتا ہے باہر او آکھے بھی اے آندے نے بھی ساڈے تے ناراض نہ ہوئے جے تبدیلی آ گئی بھی ناراض کندے تے ہوئی ہے پھر بکریاں اے چھڈ لگا نے ہن ناراض کندے تے ہوئی ہے او وچ چٹی داڑھی والا بابا بڑا سیاںا سی آندا اے غور کرو اے کی لکھیا ہے غور کرو او آندے نے ساڈے تے ناراض نہ ہوئے اجے تبدیلی آ گئی نہیں سمجھے ہو بولو اے کیویں بھی ساڈے تے ناراض ہون دی کادی لوڑ ہے ساڈے مامے اوتے جی رہے ہیں انہاں سانو اجازت دے چھڈی کیوں کہ پہلے چور لبدا سی تے اگلے محافظ مار چھڑدے سن تے ہن تو حکم آ گیا بھی خبردار جے تسی بھی ماریا تے 302 دا پرچہ ہو جانا میں کہا سرکار پھر ایندا مطلب ہر وارث جڑا ہوندا ہے اپنیاں نو بچاندا ہے بھائی ساڈا پتر پکڑی وے اسی بچانے ہاں تے اے جو بچاندے پے نے تے پھر ذرا کوئی وچ راز ہے چوراں دے وارث چور ڈاکواں دے وارث ڈاکو تے پھر آپ ہی سمجھ لے اے تبدیلی والے انہاں دے وارث نے تے بیلیا جیڑا چورا ڈکیٹا دا وارث ہوندا اے او نبی دے دین دا بادشاہ نہیں ہو سکدا نبی دے دین دا بادشاہ چورا ڈکیٹا دا محافظ نہیں ہوندا رب دے قرآن دا محافظ ہوندا بول سبحان اللہ پھر بول سبحان اللہ ہنے پتہ لگے گا کہ میرا نبی کنیاں شاناں والا ہے سناواں ادھر ویکھ سونیا میری گل تے غور کریا جے آمنہ دے لال مدینے دے تاجدار صلی اللہ علیہ والہ وسلم قربان جاواں جدو اما حلیمہ دی بکری چوری ہوئی اما حلیمہ دی بکری بھگیاڑ رہ گیا ہے حضرت عبداللہ پاک نے دسیا اما جی تہاڈی بکری بھگیاڑ لے گیا ہے تہاڈی بکری بھگیاڑ لے گیا ہے اما پاک پریشان ہوئیاں نے میرا مدینے دا تاجدار حالی چھوٹی جئی عمر والا ہے جدو اپنی اما پاک نو پریشان ویکھیا ہے کیونکہ میرا نبی رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین میرا نبی رحمت للعالمین ہے میرے پاک نبی نے جدو اما نو پریشان ویکھیا کی فرمایا اما جی پریشان نہ ہوو
گھبراون دی لوڑ نہیں، پریشان ہون دی لوڑ نہیں. جتھوں بگیاڑ تہاڈی بکری چاں کے لے گیا ہے، جتھوں بگیاڑ تہاڈی بکری چاں کے لے گیا ہے، اوتھے مینوں لے چلو، اگے میں جانا. او بول پہ سنیا، میرے نبی نے فرمایا اماں جی اوتھے مینوں لے چلو، اگے میں جانا، بھگیاڑ جانے. صدقے جاواں اما پاک میرے نبی نو انج چیچی نال پھڑیا، چیچی پکڑائی میرے نبی نے پھڑی تے اما پاک لے کے آئیاں جنگل دے اندر. تے جنگل دے اندر مدینے دے تاجدار آئے تے ایک پتھر تے کھلو گئے. کندے تے کھلو گئے؟ تے ننی جی آواز نال کی فرماندے نے فرمایا، او جنگل دے جانورو آ جاؤ، تانوں محمد پیا بلاندا ہے. جدو میرے نبی دا نام آیا نا، صدقے جاواں انہاں جانوراں تے کہ آقا دا نام آیا، کو ادھرو آ رہا ہے، کو ادھرو آ رہا ہے، کو ادھرو آ رہا ہے. سارے جنگل دے جانور نبی دی بارگاہ دے اندر آ گئے. او سنیا تینوں نقطے دی گل سمجھاندا جاواں. اوئے اے جانور جنگل دے شیر، چیتا، بھگیاڑ، اے جدو کسے بندے کول آندے نے نا تے کیویں آندے نے؟ منہ کھول کے تے او سمجھدے نے صبح دا ناشتہ آ گیا، کیونکہ بندے نو کھان والے شکاری جو پھاڑن والے ہوندے نے. بندہ انہاں دا شکار ہے. جنت جانور جنگل دے اندر بندہ ویکھ لین، بگیاڑ ویکھ لے تے کھا پی جائے گا، پھاڑ دے گا. بندے نو ویکھے تے منہ کھول کے آندا ہے، پنجا پھیلا کے آندا ہے. تے صدقے جاواں میں اپنے نبی دی شان تو ہے کہ پاک نبی نے بلایا تے منہ کھول کے نہیں آئے، منہ بند ہے، سر نیواں ہے، نظراں جھکا تے آقا دی بارگاہ دے اندر آ رہے ہیں. مینوں انج کہن دے کہ بگیاڑ بھی یہ گل کہندے ہون گے. ہائے کی سبحان اللہ. پھر بولے جدو نبی دا حسن و جمال بگیاڑا نے ویکھیا نا تے او بھی کہندے ہون گے کی کوئی او زلفاں چھلے او چھلے، کوئی او زلفاں چھلے او چھلے، سارا جگ سونا ہے میرے مدنی تو تھلے او تھلے. ٹلی سبحان اللہ نہیں گانی لگدا، تھک گئے جے ذرا اونچی بولو. عاشقاں دا خون گرم ہی رہندا ہے، ٹھنڈا نہیں ہوندا. سست بندہ تے چاولاں دی پلیٹ تو رہ جاندا ہے، او نال دا کھو کے لے جائے گا. سست نو تے چاولاں دی پلیٹ نہیں لبدی، آقا دا دین کتھوں لبنا؟ ہاں جے سست ہو گئے تو شاید ہو سکتا ہے کوئی اگلی شاہ نہ لبے. اس واسطے ذرا سست نہ ہو، ذرا اونچی بولو، اونچی بولو. میں ایتھے اکثر بندیاں نو جاننا وا کہ منہ نہ لکاو، میں نشانی دس کے انہیں کھڑا کر دیاں گا. ہاں اس واسطے آپ ہی بول پو، ذرا اونچی بولو سبحان اللہ. ادھر ویکھ سونیا میرے آقا نامدار مدنی تاجدار کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو بھگیاڑا نو بلایا، میرے نبی دی بارگاہ دے اندر بھگیاڑ آئے نے، جانور آئے نے، شیر آئے نے، نبی دی بارگاہ دے اندر سارے آئے نے. جدو پاک نبی دی بارگاہ دے اندر آئے نے، میرے پاک نبی نے فرمایا او جنگل دے جانورو میری اما پاک دی بکری کون لے گیا ہے؟ میری اما پاک دی بکری کون لے گیا ہے؟ سارے جانور چپ رہے نے، سارے جانور خاموش رہے نے. ایک بگیاڑ بولے آئے عرض کردا ہے سونیا کیونکہ میرا نبی جانوراں دی بولی بھی جاندا ہے. بگیاڑ بولے آئے نبی دی بارگاہ دے اندر عرض کردا ہے سونیا
تواڈی اما پاک دی بکری میں لے گیا وا تواڈی اما پاک دی بکری نو میں لے گیا وا آپ نے فرمایا بکری کتھے وے عرض کردا ہے سونیا تواڈی بکری خیر دے نال کھڑی ہے خیر سلامتی دے نال کھڑی اونوں کچھ بھی نہیں ہویا اونوں میں کچھ بھی نہیں کیتا وے سونیا میرے پاک نبی نے فرمایا او بھگیاڑا جے کھانی نہیں سی پھر لے کیوں گیا جے کھانی نہیں سی پھر لے کیوں گیا بول پو جے کھانی نہیں سی جے کھانی نہیں سی پھر لے کیوں گیا ہے بھگیاڑ بولیا ہے سونیا میں کو پاکستان دا تھانے دار او اللہ اکبر کیڑے پاسے چلا گیا تھوڑا گیا نہیں یار چلو تسی خیر ہے تانوں صحیح ہے ہاں بھائی واہ صحیح کدھر ہو گیا بندہ تھوڑا کی جاندا ہے چلو ایک باری پھر میں تھڑکن دو بگیاڑ کہنے لگا کہ میں کو پاکستان دا ایم پی تے نہیں گرانٹ آوے ساری پی جاواں سمجھ نہیں آئی معلوم ہویا انہاں دو لتاں والے نالوں چوں والا ہی چنگا ہے انہاں دو لتاں والے نالوں او چوں والا ہی چنگا ہے معلوم ہویا بھگیاڑا نالوں بھیڑا یہودی بنا چھڑدا ہے اوے میرا نبی بھگیاڑا تو بھیڑا نہیں بناندا نبی دی تعلیم تے فرشتیاں تو بھی اعلی بنا چھڑدی آ سونے درویش میری گل تے غور کرے آجے بگیاڑ کی عرض کردا ہے سونیا میں بکری اس واسطے لے گیا واں سانو پتہ لگیا ہے مدینے دا تاجدار رب دا حبیب اس دنیا دے اندر تشریف لے کے آئے نے او نبی اس دنیا دے اندر آئے نے جنہ نال دریاواں دیاں مچھلیاں بھی پیار کردیاں نے جنہ دے نال جنگل دے جانور بھی پیار کردے نے جنہ دے نال سارے ہی پیار کردے نے سونیا ساڈے بھی دل وچ خیال آیا کی خیال آیا سونیا اسی کوئی بہانہ بنائیے بہانہ کیے اما حلیمہ دی بکری پھڑ لئیے کادے لئی پھڑیے جو مدینے دا تاجدار بکری چھڑاون آوے گا رج رج گلاں وی کران گے رج رج زیارتاں وی کران گے بولو بولو ادھر ویکھ جدو اما حلیمہ پاک نے اپنے پتر دی شان ویکھی نا اے شان ویکھی کہ بگیاڑ بھی میرے پتر دا حیا کردا تے پھر انج سمجھ اما حلیمہ پاک بول کے کی فرماندیاں ہون گی جے ایو ایمان ہوئے تے نال بولنا جے کسے مائی دا وی ایڈا سونا لال نہیں جیڑا نہیں بولے گا میں آکھاں گا زبان ہی سڑ جاوے کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں بول پہ ذرا کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں کسے اور دا بھی حسن و جمال نہیں کسے اور دا اے حسن و جمال نہیں ایویں نہیں بولنا رل کے بول پہ نبی سونا سن کے ہو سکتا ہے کسے دی قبول کر لوے کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں کسے اور دا اے حسن و جمال نہیں او کسے اور دا اے حسن و کوئی دیکھے چن نو کوئی دیکھے چن نو اتے کوئی چکور نو
مدنی دی ٹور نو کوئی دیکھے چن نو کوئی چکور نو میں دیکھا ہر ویلے مدنی دی ٹور نو کسے ہور دی وی ایڈی سونی چال نہیں بول پہ کسے ہور دی وی ایڈی سونی چال نہیں کسے مائی دا بھی ایڈا سونا لال نہیں ہوئے کسے مائی دا بھی ایڈا سونا بولو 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 حق فرید یا فرید بولو سبحان اللہ سکون تے لذت آئی ہے کون جنوں سکون تے لذت آئی ایک باری ہاتھ کھڑا کرو ماشاءاللہ سارا نو آئی ہے کو چلو چار تھلے بھی کر لیں جے تے میں بس کر چھڑدا یہ تواڈے ہاتھ کھڑے پہ دس دے نے مولوی صاحب اگاں باویں جا تے پاویں نہ جائے ایتھے ایک باری سنا یہ مطلب ہے یہ بس کر دئیے جڑے کہندے نے بس کرو او بولو کان لا کے سنو غور نال تے جڑے کہندے نے بولو اچھا زندہ باد بھائی اچھی بولو سبحان اللہ اینو آندے نبی دا عشق تے پیار ہے ہاں یاد رکھو یہودی کہندا ہوے گا میں فلم ایویں دی بنانا وا تے میری فلم نال انج لوکی پیار کردے نے جو مسانہ پاڑدا ہے پاڑ جاوے پر فلم دا پاڑ نہیں پاٹن دیندے تے مینوں کہن دے پھر میں وی یہودی نو آکھاں گا جا چوڑیا تو جھوٹاں دے پاٹ بنا کے لوکاں نو اپنا عاشق بنائی بیٹھا ہے تے صدقے جاواں مدینے دے تاجدار تو جنہ سچ تے حق بیان کر کے انج دا بیان کیتا ہے انج دیاں شاناں نے جو تیرے پاٹ تے شیطان مردا ہے نبی دے معجزے تے عاشق مردا ہے بول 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 اما حلیمہ پاک نے میرے نبی نو پھڑیا تے سینے نال لا لیا پیار جو ود گیا کہ ہیں میرے پتر دی انیاں شاناں انج میرے آقا نو سینے نال لایا نا تے لا کے مینوں کہن دے کہ اما حلیمہ اے وی فرماندیاں ہون گیاں کی سونیا ایک بکری کی ہے ایک بکری ہن کی ہے جے تو اشارہ کرے تے ساریاں بکریاں کی اپنی جاناں وی تیرے تو وار چھڈان انج سمجھ اما حلیمہ میرے نبی نو سینے نال لا کے کی کہندی ہوئے گی تو ہی دتا تیرا دتا تیرے اتوں واریا بول پہ ذرا بول پہ جی اما حلیمہ نو منن والا پھر ہل جل کے پڑھ لے تو ہی دتا تیرا دتا تیرے اتوں واریا تو ہی دتا تیرا دتا تیرے اتوں واریا تو ہی دتا تیرا دتا تیرے اتوں واریا صدقے میں جاواں تے تو صدقے میں جاواں تے تو عرشاں تے الاڑیا تو ہی دتا تیرا دتا اچھی بول سبحان اللہ ادھر ویکھ اے تے پاک نبی دے معجزہ سنایا ہے عاشق دی گل سنائی ہے آ پاک نبی دے ایک ہور دیوانے دی گل سنا دیاں اے شان ہن پیغام سنا دیاں اے شان سنائیے ہن پیغام سنا دینا وا آنکھیں تے سنانا وا ذرا بول
ادھر دیکھ میرے سامنے کتاب پئی ہے، میرے سامنے کتاب پئی ہے جو میرا پاک نبی انیاں شاناں والا ہے۔ جے میرا نبی انیاں شاناں والا ہے پھر نبی دے کیتے بندے تیار کنیاں شاناں والے ہون گے، میرے نبی دے شاگرد کنیاں شاناں والے ہون گے، میرے نبی دے مرید کنیاں شاناں والے ہون گے۔ آ تینوں ایک مرید دی گل سنانا وا، ذرا اونچی بول۔ ایک شاگرد دی گل سنان لگا وا، اے گل ایسی ہے، اے گل ایسی ہے جے سندا جاویں گا ضمیر زندہ ہو جانا ہے، دل خوش ہو جانا ہے۔ عاشق دی گل سنے در ویکھ، روایت پڑھنا وا ذرا پھر بول سبحان اللہ۔ ادھر ویکھ حکیا عابد وهو يعبد الله تعالى في الليل ويبيع متاعه للخلائق في النهار ويقول يا نفسي اتق الله تعالى وكان يوما قد خرج من داره ليبيع متاعه وجاء إلى باب الأمير ونادى باسم متاعه فرأت زوجة الأمير على بابها رجلا تاجرا حسن الوجه ما رأت مثله ومالت نفسها إليه فدعت ذلك التاجر إلى دارها۔ ادھر ویکھ سونیا میں تینوں پاک نبی دی زبان سنائی ہے، اج نبی دی زبان بھول گئی ہے۔ اوے نبی نال بڑا پیار کرنے ہاں لیکن نبی دی زبان اج سانو نہیں آندی، نبی دی عربی سانو نہیں آندی۔ اج انگریز دی اے بی سی ٹی ٹی میٹی ہر بندے نو آ جاندی ہے لیکن پاک نبی دی بولی اج کسے نو نہیں آندی۔ وے سونیا نا نا ادھر ویکھ، او جڑا پاک نبی نال پیار کردا ہے اونوں ہر شے اپنے نبی دی چنگی لگدی ہے۔ آویخ نبی دے شاگرد دی گل کرن لگا وا، ایک میرے نبی دا یار ہے، دن رب دی عبادت کردا ہے، نکے نکے بال نے، نکے نکے بال نے، چھوٹے چھوٹے بچے نے، دن بھی رب دی عبادت کردا ہے، رات بھی رب دی عبادت کردا ہے۔ ایک دہاڑ بچے کہندے نے ابو جی روٹی لے آؤ، آٹا لے آؤ، گھر دے اندر سامان مک گیا ہے، کھان پین واسطے کوئی سامان لے آؤ کیونکہ سانو بھوک لگی ہے، گھر دے اندر آٹا بھی کوئی نہیں، گھر دے اندر کھان پین واسطے سامان بھی کوئی نہیں، آٹا لے آؤ۔ جدو ادھر ویکھ، جدو جناب اللہ دے ولی نے نہیں گل سنی ہے، رب دے ولی نے جناب اپنے سر تے ٹوکرا چایا ہے، اپنے سر تے ٹوکرا چایا ہے، کپڑیاں دا ٹوکرا چایا ہے، چاں کے گلی بازار محلے دے اندر ٹردا پھردا پیا ہے، آواز کی لاندا ہے، او لوگو کپڑا لے لو، کپڑا لے لو، کپڑا لے لو، میں تاجر حلال دی روزی کمان واسطے اپنے سر تے ٹوکرا چا کے جا رہا وا، روزی لین واسطے، حلال دی روزی لین واسطے کپڑا پیا بیچنا وا، کپڑا لے لو، کپڑا لے لو۔ گلی بازار محلیاں دے اندر ہوکا پیا لاندا ہے، ایک چودھری دے بوئے تو لنگیا ہے، جدو ہوکا ماریا دروازہ کھلیا کیونکہ رب امتحان بھی لیندا ہے، رب امتحان بھی لیندا ہے۔ دروازہ کھلیا، ایک عورت باہر نکلی ہے، کی ویکھدی ہے؟ ایک جوان تاجر کپڑے بیچن واسطے ہوکا پیا ماردا ہے۔ عورت کہن لگی، او تاجرا ارا میں تیرا کپڑا لینا ہے، اندر آ میں تیرا کپڑا لینا ہے۔ گل میری غور نال سنن والی ہے۔ تاجر نو عورت نے اندر بلا لیا، رب دے پیارے نو عورت نے اندر بلا لیا، کپڑا خریدن دے بہانے اندر بلا لیا ہے، کپڑا خریدن دے بہانے اندر بلا لیا ہے۔ جدو تاجر اندر آیا ہے، جدو تاجر اندر آیا ہے، اس عورت نے کنڈی لا دیتی ہے، دروازہ بند کر دیتا ہے، دروازہ بند کر دیتا ہے، تالا لا چھڑیا ہے۔ تاجر پوچھدا ہے، اے رب دی بندی ہے، اے تالا کیوں لایا ہی؟ میں تے کپڑا دین آیا واں، میں تے تینوں جناب اپنا کپڑا بیچن آیا۔ عورت کہن لگی ہے، او تاجرا جڑے کپڑے تو دین آیا ہے
اندے نالوں ود سونے جوڑے میرے کول نے میں ریشم دے سوٹ پان والی ہاں مینوں تیرے سوٹاں دی کوئی لوڑ نہیں میں تیرے سوٹ نہیں لینا چاہندی تاجر کہندا ہے پھر مینوں اندر کیوں بلایا ای عورت کہن لگی کپڑے لین دا ایک بہانہ ہے کپڑے لین دا ایک بہانہ ہے حقیقت دے اندر بدکاری لینی ہے بدکاری کروانی ہے بھیڑا کم کرنا ہے بھیڑا کم کرنا ہے بھیڑا کم کرنا ہے جدو تاجر نے نی گل سنی ہے وہ تاجر اللہ دا پیارا ہے رب دے پیارے نے جدو اینی گل سنی ہے ہاتھ بن کے رب دی بارگاہ دے اندر عرض کردا ہے مولا اگر تو نہ بچاویں اگر تو نہ بچاویں میں بچ نہیں سکدا اگر تو نہ بچاویں میں بچ نہیں سکدا مولا مہربانی فرما کے مینوں بچا لے عورت کہندی ہے جنی دیر تک میری خواہش پوری نہیں کرے گا میں تینوں باہر نہیں جان دیاں گی میں تینوں باہر نہیں جان دیاں گی تالا لا چھڑیا دروازہ بند کر دیتا ہے سونیا جدو تاجر نے نی گل سنی ہے غور کریا جے تاجر کہن لگا نی رب دی بندی ہے مینوں 2 رکعت نفل پڑھ لین دے صدقے جاواں اس جوان تو ہے جنوں اس بھڑے ویلے بھی رب یاد آ گیا ہے صدقے جاواں عورت کہندی ہے جا چھت تے چڑھ جا وضو کر لے تے اوتھے 2 نفل پڑھ لے جنی دیر تک میری خواہش پوری نہیں کرے گا میں باہر نہیں جان دیاں گی توجہ ہن اللہ دے پیارے نے وضو کیتا سر سجدے وچ رکھیا سر سجدے دے اندر رکھیا ہے تے بغداد والے منہ چ کیتا مینوں کہن دے عاشق جو سی نا دیوانہ سی نبی سونے دا تے پھر پکارنا بھی انہاں نوں ہی پیندا ہے نا بغداد والے منہ چ کیتا تے کی کہن لگا ہائے بولو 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 سبحان اللہ نعرہ مارو ذرا ایک بغداد والے منہ کر کے عاشق بولے ہے کی کہندا ہے سین سن فریاد او پیران دیا پیرا میری عرض سنی کن دھر کے وچ کبیراں دے جتھے مچھ نہ بیندے ڈر دے پیر جلانی اوے محبوب سبحانی میری خبر لیو چھٹ کر کے پیر جنا دے او پیر جنا دے پیر جنا دے اوے میرا باہو اوتے بننے لگ دے ڈر کے
اچھی بول ذرا سبحان اللہ. ادھر ویکھ سونےاں ہن سر سجدے دے اندر رکھیا ہے. کی عرض کردا ہے روایت پڑھنا وا ذرا اچھی بول. آ سونےاں سر سجدے دے اندر رکھیا ہے, سر سجدے دے اندر رکھیا ہے. کی آندا ہے ادھر ویکھ قربان جاواں رب دی بارگاہ دے اندر عرض کردا ہے ادھر ویکھ انی عبدک منذ 70 سنة خلصنی من شرها خلصنی من شرها خلصنی من شرها وإلا آتیک معها. کہندا ہے سونیا مولا جے تو نہ بچاویں میں بچ نہیں سکدا, عورت دے جال تو میں بچ نہیں سکدا. جے تو نہ بچاویں میں بچ نہیں سکنا. میں ذرا غور کریا جے میری گل تے. سلام پھیرے آ دعا منگی رب دی بارگاہ دے اندر. ہن دل وچ خیال آیا رب والوں خیال آیا رب والوں خیال آیا کی تھلے چھال مار دے اتلی منزل تو تھلے چھال مار دے چھال مار دے. عقل کی کہندی ہے عقل کہندی ہے نہ ماری. عقل کہندی ہے نہ ماری نہ ماری نہ ماری جان چلی جائے گی جان چلی جائے گی. عشق کی کہندا ہے عقل کہندی ہے نہ ماری جان چلی جائے گی. عشق کہندا ہے او مار دے مار دے. ایک جان کیے یار دی خاطر 100 جانا بھی مارنیاں پین عاشق وار چھڑدا. ایک جان کیے یہ جان تے واپس آئی جانی ہے پر ایمان تے واپس نہیں. یہ جان آ جانی ہے ایمان نہیں آنا. ہن توجہ رکھیا جے جدو عاشق دے دل وچ خیال آیا نا کہ جان جاندی ہے چلی جاوے پر یار دا دتا ایمان تے نہ جاوے. عزت بچائی. کتاب دے اندر لکھیا ہے کہ جدو اللہ دے پیارے نے چھال ماری نا اتلی منزل تو تھلا اللہ تعالی نے جبریل نو بلایا فرمایا عرض فرمایا اے جبریل عرض کیتی جی رب جلیل حکم ہے فرمایا جلدی جا. اب بول پہ جا جلدی جا. ساڈے بندے نے اپنی عزت نو بچان واسطے سانو راضی کرن واسطے اپنی عزت نو بچان واسطے اگلے دی عزت نو بچان واسطے اتلی منزل تو چھال مار دیتی ہے. چھال مارنا عزت بچانا ان دا کم سی, اگوں دی جان بچانا ساڈا کم ہے. کی فرمایا اے جبریل جلدی چلا جا جا دنیا دے اندر چلا جا جا اس دھرتی تے چلا جا. اس نوجوان دے پیراں دے تھلے انج پر بچھال ہے اونوں انج چال ہے جویں ماں پتر نو چاندی ہے. جویں ماں تے آپ فرماندے نے فرمایا میں جدو تھلے چھال ماری نا تے مینوں انج لگیا کہ جویں ماں مینوں نہیں کٹدی جویں ماں پتر نو ہاتھ وچ پھڑ کے کٹدی آ نا فرمایا مینوں انج لگیا جویں میں کسے دی گود وچ آ گیا. اللہ دا پیارا تھلے آیا چھال ماری تھلے آیا او اندر کھڑی انتظار پہ کر دی ہے کہ ہنے اتو تھلے آئے گا تے آپ باہروں کھلو کے آواز دیندے جے کی آندے نے نی رب دی بندی ہے مینوں رب نے بچایا ہے میں باہر آ گیا. انہیں بوا کھولیا پوچھ دی ہے تو چھال ماری تینوں ہویا کچھ نہیں. جوان جواب دیندا ہے تاجر کہندا ہے اوے جیڑا رب دی خاطر اپنی عزت نو بچا لیندا ہے رب نو کچھ ہون دیندا. اوے جدوں اینی گل کیتی نا تے اینی گل کر کے جوان پیچھے ٹر پیا. کپڑے نہیں چاہے کپڑے اندر پے نے کپڑے اندر پے نے کپڑے نہیں چاہے. ٹر پیا کدھر اپنے گھر والے جا کے بوا کھڑکایا. جدو بوا کھڑکیا نا تے اندروں آواز آئی کون؟ جواب ملیا تہاڈا باپ آیا.
पुत्र भुखे सन, औलाद बड़े दिनां दी रोटी घर दे अंदर नहीं सी। लफ्जां ते गौर होवे, बेलिया गौर होवे, गौर होवे। रोटी दी खातर दीन नहीं छड़ना चाहिदा। हाँ जी, हाँ, रोटी रब एवें भी दे छड़दा है। किवें? इधर वेख कि जदों नौजवान ने जाके बूहा खड़काया, अंदरों आवाज आई, कौन आया है? जवाब देंदा है, मैं तुहाडा बाप आया, बूहा खोलो। जदों पुत्रा ने बूहा खोलिया, सारे नेड़े लगे, आंदे ने अबू जी भुख लगी है, रोटी दो। भुख लगी, आटा किथे जे? सानू ते भुख लगी है। बाप जवाब देंदा है, पुत्रो खुश हो जाओ, खुश हो जाओ। कादे ते कि लोकां दे मां बाप अपने पुत्रां दे ढिड दी रोटी लैके आंदे ने, अपने पुत्रां दी ढिड दी लैके आंदे ने। ओ पुत्रो तुहानू खुश होना चाहिदा है। तुहाडा बाप तुहाडे ढिड दी रोजी नहीं लैके आया, तुहाडी आखिरत दी रोजी लैके आया। की मतलब? इज्जत बचा के आया। इज्जत बचाई है, तुहाडी आखिरत दी रोजी बन गई है। तवज्जो, हुण घर दे अंदर बैठे ने मां बाप, बैठे ने औलाद भी सबर वाली सी, चुप बैठी। ते थोड़ी देर गुजरी, दरवाजा खड़क पिया, नाल दा गवांढी आ गया, आंदा भुख लगी है, रोटी दो। की आंदा है? उस नौजवान जवाब देंदा है, यार चंगा बंदा है, सानू आप कोल रोटी को नहीं, तैनू किथों देईए? असी आप बैठे वाली रोटी नू वेखदे बैठे ते तैनू किथों देईए? गवांढी कहदा, मैं नहीं मनदा, मैं नहीं मनदा कि तुहाडे कोल रोटी को नहीं, मैं नहीं मनदा। ते जिवें आपां कहने आ नहीं मनना, जा यार जाके जा वेख ले, जे तैनू आटा ही नजर आवे ते फिर आखी, इवें आने नहीं आपां। ते जवान कहदा, ना रोटी को नहीं हैगी। गवांढी कहदा, नहीं मैं मनदा ही नहीं। उन्हें आख्या, नहीं मनना ते जा साडा तंदूर वेख ले, जा साडा तंदूर देख ले, तंदूर खाली है। जे रोटी पक्की हुंदी ते तंदूर दस देना सी रोटी पक्की है। गवांढी दौड़िया, भज के जाके छाबा खोलिया ते वेखदा की है, विच रोटियां पक्कियां पईयां ने, विच रोटियां पक्कियां पईयां ने। गवांढी कहदा है, तू ते कहदा से रोटियां कोई नहीं, तेरा तंदूर रोटियां नाल भरिया पिया है। जवान दौड़िया, रोटियां लाइया, ला के गवांढी नू भी दित्तियां, आप भी खादियां। हुण घर वाली हैरान है, घर वाली बीवी हैरान पई हुंदी है, ना मैं आटा गुनिया, ना मैं तंदूर बालिया, ना मैं रोटियां लाइया, रोटियां आ किथों गईयां ने? दा घर वाली कहदी है, हाथ बन के ओ मेरे सिर दे ताज आ। ए की है? ए की है? जवान बोले आए, ए ओही आ, कि मैं अपनी इज्जत बचाइए, अपने कपड़े उथे रख के आया। इज्जत बचाइए, कपड़े उथे रख के आया। रब ने फरमाया, ओ मेरे बंदिया, जे अपनी इज्जत बचाण वास्ते, ईमान बचाण वास्ते तू अपने कपड़े उथे रख के आ जावे ना, असी तैनू भुखा नहीं मरण देंगे, तेरियां तंदूरां नू रोटियां नाल भर छड्डांगे। है बोलो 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 बोलो। सदके जावां, जदों आशिक ने रोटियां वेखियां ना ते रज के खा के ना, ते फिर आका दी बारगाह च सलामियां देंदा है, सोहणिया ये सारियां तेरियां ही शानां ने। इसे वास्ते फतेहपुर दा ताजदार बोले, फतेहपुर दा, फतेहपुर ये जाइए ना फैसलाबाद रोड दे उत्ते, समुंदरी लंघ के, समुंदरी तू पिछा ते उकाड़ा लंघ के अगे फैसलाबाद रोड ते सैयदजादा है, फतेहपुर दा ताजदार है, साईं शेरन पाक अल्लाह दा वली है। अल्हम्दुलिल्लाह उन्हां दे मज़ार ते कई दफा हाज़री नसीब होई है। आप की फरमांदे ने, बड़े बड़े आशिक सन, सुनावा ते शेर जान कढ़ देंदे आ। आप फरमांदे ने, फरमाया, दाल दिल दियां गल्लां मैं किन्नू खोल सुनावा, रुलदी विच परदेसां कूंज वांग
کرلاواں مل کے پڑھ لے دال دل دیاں گلاں وے گلاں دال دل دیاں گلاں میں کنوں کھول سناواں رلدی وچ پردیساں کونج وانگ کرلاواں گوشے گوشے بیٹھ اکلی و کلی گوشے بیٹھ اکلی او میں رو رو نیر وہاواں لے لے نام تو ساڈا میں من پر جاواں زواد زامن ہووی سنا دیاں زواد زامن ہووی وے ہووی زواد زامن ہووی او سونا دوئی جہانی تیرے باج وے سونا دھندے چھوڑ دتونی کملی کملی جان کے مینوں او سارے چھوڑ گئے نی کملی جان کے مینوں وے مینوں کملی جان کے مینوں او سارے چھوڑ گئے نی ہن ساریاں لجاں کل تیرے پیونی اچھی بول سبحان اللہ اچھا بیلیا میں ہن آخری گل کرن لگا میری گل نو بڑے غور نال سنیا جی یہ ہن پیغام کرن لگا پیغام بھی ہو گیا شان بھی ہو گئی یہ ساری تہاڈی محبت نال ہوئی ہاں جی اللہ سونا ہور محبت دے اندر اضافہ فرمائے اینا عرض کراں گا بولو اے دسو میرے نبی دے اندر کوئی عیب ہے سارے بولو کوئی نہیں کوئی عیب نہیں آقا دی صورت بولو آقا دی داڑھی مبارک آقا دی بولی وچ آقا دے کپڑے وچ آقا دی شادی وچ آقا دے قرآن وچ سچی دس جدو نبی دی کسے شے وچ کوئی عیب نہیں تے پھر ساڈے جواناں دا اے حق تے نہیں بندا بھی نبی دے دشمناں دیاں نقلاں مارنیاں تسی بھی سیانے بیٹھے ہو اوے غیراں دے پیچھے تے او چلے جنہاں دا اپنا کوئی نہ ہووے کیوں بھائی جنہاں دے اپنے وڈے وارث مر گئے ہون او تے چلے غیراں دے آسرے تے او چلے پیا جنہاں دا اپنا غیر اپنا ہے ہی کوئی نہیں تے صدقے جاواں رب نے تے سانو اپنے دتے نے کدرے بابا فرید کدرے بابا کرما والی سرکار ہے ہاں جی کدرے داتا حضور ہے کدرے بہاول حق زکریا ملتانی ہے کدرے جناب سرکپور شریف دا تاجدار میاں شیر ربانی ہے اے سارے ساڈے اپنے نے تے سانو اپنے رب نے انہیں دیتے نے غیراں دے پیچھے چلن دی کا دی لوڑ اللہ دی عزت دی قسم کر کے آنا مینوں کہن دے ساڈے بال جڑے نا یہودیاں دی پینٹ پاندو شرماندے نہیں آ لیکن میں اینا آکھاں گا مینوں کسے بندے نے مسئلہ پوچھیا ادھر میں گیا سا شکرگڑھ پسرور دے علاقے دے اندر ادھر سیالکوٹ والے پاسے بیان کرن کسے مسئلہ پوچھا دا مولوی صاحب پینٹ وچ نماز ہو جاندی آ میں کہا میں تیرے کولوں پوچھاں گا میں تینوں نہیں دسدا مسئلہ میں نہیں دسدا میں تیرے کولوں پوچھنا میں ہن تواڈے کولوں پوچھنا ذرا غور کریا جے مسئلہ پوچھن لگا میں نہیں دسنا میں پوچھنا ہے
ادھر ویکھو اونے پوچھیا پینٹ وچ نماز ہوندی آ؟ میں کہا یار میں تیرے کول پوچھاں گا آکھے کی مولوی صاحب؟ میں کہا جڑا بندہ نمازی نماز پڑھدا ہوے نا پینٹ وچ تے جدوں جاوے رکوع کردا ہوے تے سجدے جاندا ہوے سجدہ کردا ہوے رکوع کردا ہوے تے اون دی فوٹو چھک کے نا ایک بار غور کرے جی اون دی فوٹو چھک کے اونوں وکھا کے آکھ بھائیا علاقہ غیر ویکھ تے میں تواڈے کول پوچھاں گا جوانوں بزرگوں نبی دے غلاموں بولے آجے او اپنی رنگ تے اپنی تصویر آپ ویکھ سکے گا؟ اونوں شرم آوے گی کہ نہیں آوے گی؟ تے پھر شرم آنی چاہیے او رنگ او شکل او ڈیزائن جڑا آپ نہیں ویکھ سکدا او رب نو پیا وکھاندا ہے۔ اس تو اگلی گل میں نہیں کراں گا ورنہ اس تو اگے بھی ایک گل ہور پئی ہے تسی بڑی جلدی پہنچ جاؤ گے، لیکن اینی میں بس کراں گا کہ اے بے شرمی والا لباس ہے تاں کر کے جے اگر کھوتے نو پاوے تے او وی ٹیٹنیاں ماردا وہ بھی آکھے گا میں کیڑی مصیبت نو پھس گیا۔ مینوں ایک پیر کہن لگا کہ مولوی صاحب ساڈے مریداں نو کچھ نہ آکھیا کر اسی آپے قیامت دے دیہاڑ جنت لے جاواں گے۔ ساڈے مریداں نو کچھ نہیں آکھنا اسی قیامت دے دیہاڑ آپے جنت لے جاواں گے، بس ساڈا پلہ پھڑ لین گے جنت لگے جان گے۔ میں کہا چپ کر پیر جی، جے قیامت دے دیہاڑ پینٹ پائی ہوئی تے مرید پلہ کتوں پھڑے گا؟ بھی اوندا تے پلہ ہوندا ہی کوئی نہ اگوں پلہ نہ پچھوں پلہ تے اونے پھڑنا کتھوں آ؟ اگوں وی لنڈا تے صدقے جاواں میں اپنے نبی دے لباس تو۔ اب بولے سبحان اللہ، صدقے جاواں اپنے نبی دے لباس تو، او لباس دتا ہے آہا جندے اگے بھی ایک پلو چھٹیا ہوندا ہے۔ میں درزیاں تے سوال کراں گا، درزیاں تے جڑے درزی بیٹھے نے ایک واری بولیا جے آ ایک پلو اگے چھٹیا ہوندا ہے تے ایک پلو اینا کپڑا ضائع کرنے دی کادی لوڑ ہے؟ کیوں ضائع کردے جے؟ نہ چھڈیا کرو نہ چھڈیا کرو، کیوں چھڑ دے ہو؟ اگوں جواب لبدا ہے مولوی صاحب تینوں نہیں پتا اگے بھی عزت آ پیچھے بھی عزت آ، اگے بھی عزت آ پیچھے بھی عزت آ، تے اے پلو میرے نبی نے چھڑایا ہے، اے پلو میرے نبی نے چھڑایا ہے کادے لئی؟ او مومنو اگے بھی عزت ہے پیچھے بھی عزت ہے، او دورے دورے پلو کر لے، کیوں؟ جیڑا عزت نہ بچاوے او میرا غلام نہیں، عزت جیڑا بچاوے او میرا غلام۔ کر کے بندہ لیٹرین جاوے نا تے اے پلو شلوار وچ اڑ جاوے نا تے بیلی مذاق کر دینا دے ویکھی ننگا ہوندا جانا پلو چھڑ او پلو چھڑ ننگا ہوندا پیا، اندا مطلب اے نکلیا جے پلو ہووے پر شلوار دے وچ وڑ جاوے تے آندے نے چھڈی نہیں تے ننگا پیا ہونا ہے تے میں انہاں کول پوچھاں گا بھی او چھڈے کتھوں، وہ چھڈے کتھوں؟ تے تا کر کے بے شرمی والا لباس یہودی پایا ہے تے شرم والا لباس بابا فرید پایا ہے۔ ہاں 1.25 لاکھ نبی 1.25 لاکھ ولی کتب ابدال غوث صحابی تابعی تبع تابعی اوے کسے نو نہیں دیکھے گا جن نے خیراں دا لباس پایا ہوئے نا، اور جنہ بھی لباس پایا ہے جدوں بھی پایا ہے آمنہ دے لال دا پایا۔ کیوں؟ ساڈا ایمان ہے، اسی کی آکھنے ہیں سب سونیا تو سونا اے چہرہ حضور دا، گونج پہ جانی چاہیے سب سونیا تو سونا اے چہرہ حضور دا، او بول پہ ہو سکتا نبی کسے دی سن کے قبول کر لوے، سب سونیا تو سونا اے چہرہ، سب سونیا تو سونا اے چہرہ
تکیا نصیباں والیاں جلوہ حضور دا تکیا نصیباں والیاں. اس واسطے بیلیو مولا دی بارگاہ دے اندر رل مل کے دعا منگو اللہ سونا سانو سچا نبی نال عشق عطا فرماوے, سچا نبی نال پیار عطا فرمائے. ہاں جی یاد رکھو اساں نبی دا پیار چکھیا نہیں. نبی دا پیار پتہ ہے کدوں آندا ہے؟ جدو اکھ پاک ہوے, اکھ پاک ہوے, دل پاک ہوے, سینہ پاک ہوے, نگاہ پاک ہوے, زبان پاک ہوے. جدو اے ہر شے پاک ہو جاندی ہے نا پھر مدینے دا تاجدار آ جاندا ہے. اس واسطے عاشقاں نوں اے رب دی بارگاہ چ دعاواں منگنیاں چاہیدیاں نے, مولا سانو اس قابل بنا. آکھو آمین. سانو اس قابل بنا کہ اسی اپنے محبوب دا دیدار کریے. تے جدو آقا دا دیدار ہو سی نا تے اللہ دی عزت دی قسم کر کے آنا پھر عاشق دی نگاہ کسے ہور تے نہیں اٹھے گی. پھر جدو بھی اٹھے گی آمنہ دے لال تے اٹھے. اس واسطے مل کے پڑھ لے, مل کے پڑھ لے, او مل کے پڑھ لے. تسی آکھو گے کی پڑھ لے, میں آکھاں گا ذرا پھر پڑھ لے. منگو دعاواں شالا انج دا نصیب ہوئے. ایک منٹ بھئی, ایک منٹ. او نہ بولے جیڑا اے کہنا چاہندا ہے کہ میں مراں تے مینوں ٹی وی ویندا ہواں تے مردا جاواں. او نہ بولے. تے جیڑا اے کہندا ہے میں مراں تے سونے نوں تکدا ہوں. پھر بول پہ ذرا پتہ لگے میرا نبی کندی سندا ہے. ذرا اونچی بولنا, مل کے پڑھ لے. منگو دعاواں شالا انج دا نصیب ہوئے جد آوے موت سانو, جد آوے موت سانو آقا قریب ہوئے. منگو دعا و شالا انج دا کی پوچھ دیو تسی مدنی دیاں عطاواں. عطاواں اونوں ہی لبدیاں نے جندی اکھ انی نہ ہوئے. ہاں اکھ انی ہوئے نا, اکھ انی تے تسی سارا بازار پھرا لو اونوں کچھ نظر آئے گی. کیوں بھئی انے بندے نوں سکوٹر دے پیچھے بہا لو, آ تینوں پاک پتن پھرا لے تے پھر آ کے پوچھو سرکار کچھ نظر آئی ہاں. تے جڑا دل دا نہ ہوے, دل دا نہ او آکھے نبی نظر نہیں آندے تو میں آکھاں گا چپ کر انا جو ہے یا مغرور ہے. اکھ والے انے نوں بازار نظر نہیں آندا, دل دے انے والے نوں نبی نظر نہیں آندے. نبی نوں ویکھنا چاہنا ہے تے بلال علی اکھ لیا, پیر مہر علی والا دل لیا, بابے کرما والی سرکار والی زبان لیا. پھر کی ہوئے گا؟ کی پوچھ دیو تسی آقا دیاں عطاواں جنوں خیر مدنی پاوے, جنوں خیر سونا پاوے نہ کدی غریب ہووے. منگو دعاواں انج دا دعا منگیا کر رب دل دا سجاکھا کر دے. آکھو آمین. اللہ دی بارگاہ دعائے مولا عمل دی توفیق عطا فرمائے. صدا و صدا روے تیرا دوارا یا اور رسول اللہ دا دوارا جنوں چنگا لگدا ہے بول پہ ذرا صدا و صدا روے تیرا دوارا یا
سدا وسدا روے تیرا توارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا اللہ سبحانہ وآخر دعوانا الحمدللہ.